مولا علی نو اپنے بستر تے سلایا ہے. اللہ اکبر. ابو بکر دا دروازہ کھٹکھٹایا ہے. ابو بکر نے دونوں دروازے چا کھولے نہیں. حضور فرماندے نے ابو بکر تو دروازے تے کھلوتا ہے. عرض کیتی سونیا تساں جدوں دا فرمایا میں ہجرت کرنی ہے میں ہر ویلے دروازے تے کھڑا ہونا پتہ نہیں کس ویلے یار آ جائے. ہائے توجہ ہے حضرات کے نا. سائیاں فرمایا آ پھر چلیے. سائیاں نال لے لیا تے ابو بکر حضور دے اگے ٹر دن پیچھے ٹر دن سجے ٹر دن تے کھبے ٹر دن چار چفیرے گھومدے جاندے تے حضور فرماندے نے انج کیوں ٹرنا ہے. ہائے ہائے عرض کہتے ہیں سونیا میری ایکو خواہش ہے جے تہاڈا دشمن کسے پاسوں بھی آوے نا تے پہنا میری جان قربان ہو. اللہ اکبر کبیرہ. اے مقام ہے جناب سیدنا ابو بکر صدیق دا. مڑ جدوں پہنچن نا غار دے تھلے پہاڑ دے او جاڑے پہاڑ دی جاڑے ابو بکر اگے بیٹھ گئے. سونیا میرے کندھیاں تے بیٹھ جاؤ. حضور بیٹھ گئے تے دنیا نو بانٹ دے سمجھ آ جانی چاہیے. جے مولا علی نو موڈیاں تے با کے آکھنا بھی اے بت کعبے دے ڈھا اے دے چ بھی راہ دے تے جی ابو بکر دے موڈیاں تے بہ کے آکھن چل میں غار تے لے چل تے دے چ بھی راہ دے. عرشاں تے جا سکدے تے غار دور ہے. چان ہیٹھاں لے آندے تے او بت دور ہے. جے علی موڈیاں تے بایا نے تے اے دے وچ بھی راہ دے تے جے ابو بکر دے کندھیاں تے بہ گئے تے اے دے تے بھی راہ دے. او جنوں نبی موڈیاں تے بہا لے اون بھی منیا کر جے دے کندھیاں تے بہ جان اون بھی منیا کر. اپنی مرضی امتی نہیں کر دے جویں سائیں منوان اونج منی دا ہے. رب ویکھیا سی کوئی مندے نہیں کہ منوایا حضور منوایا ہے نا تے بائیا خالق نو جو نے منی جویں نبی منوایا ہے مخلوق نو بھی انجے ہی مان جویں نبی منوایا ہے. جس لئے بندے زیادہ سپیڈ کرتے ہیں موڑ ساندے تسی سنی جڑے ہو تسی پکڑ کر دے ہو. میں کہسی پکڑ نہیں کر دے اسی راہ دسنے آبا جانے من ہے سیدھے ہی اتے ہو. توجہ ہے کہ نا لیلا لین تو ایٹھاں لے کے پیڑی جائے تے چھیڑو دا آکھ بڑھندا ہے ان ہر کر کے وچ لے آوے بس ہونے آئی تھے اتے ٹور وہ لیلا رینج ہوئے میں نے تو اتے کیوں چھاڑی وہ دا رینج ہونا بڑھندا ہے. وہ غلطی ہے نا وہ جو غلطی کی تھی جڑا دس سے انہوں نے رینج تے نہیں نہ ہوئی دا جڑا لین تے رکھے ہو تے راضی ہوئی دے. ہاں جی کیونکہ حضور سرکار فرما کے کلکم مسئول عن رعیت ہی جڑا چھڑو ہویا انہیں تو اگلے آنا سوال ہونا ہے جنہ دا چھڑو تو آئے ہو کدے رہے نہیں. یہ بندیاں دی گل پیا کرنا ہے دی وضاحت مڑ کے سے ٹائم کر سانا. عزیزاں نے دی وقار میرے حضور سرکار پہنچے گا آگے. ابو بکر تھلے بیٹھے حضور اترے تے ابو بکر کہتے ہیں سونے پہلا میں جاننا ذرا اندروں صفائی کر لینا تو میں رو دانا بندیاں نو میری گل سمجھیا کرو. ابو بکر عرض کہتے ہیں پہلا میں اندر جاننا اندروں صاف کرنا. سونیا تسی موڑا ویا جی اجے اندر ستھرا کرنی تو پہلا ابو بکر نو جان دے. کوئی سمجھ آئیے کوئی نہ گل دی. ابو بکر اندر نہ جائے تو سونو ستھرا نہیں ہونا تے جنہ دلاں وچ ابو بکر نے جو ستھرے نہیں ہونے ستھرے تا ہونے جدوں پہلا ابو بکر جانا ہے موڑا دور ہونا ہے. توجہ ہے کہ نا عزیزاں نے من حضرت ابو بکر اندر گئے نگار صاف کیتی ہے. عرض کیتی سونیا اندر تشریف فرماؤ. ہن بستر اوتھے آ اتے علی ہے یہ تے بستر دی لوڑ آئی نا. ابو بکر صدیق عرض کیتی ہے سونیا میری گود بستر ہے. اینی کوئی گل ہے جن بستر دے انہوں نے بھی منو جن بستر بنا لین انہوں نے بھی منو. اعتراض نہ کر میری جان. حضور پاک سرکار نے ابو بکر صدیق دے اے گود وچ سر رکھیا. ٹائم ہو گیا 1 منٹ اتے لیکن ان شعر پڑھ چھڑ وہ شعر آ گیا. ایتھے سارے حضرت ابو بکر صدیق دے ایتھے آتے ہوتے میرے پاک نبی سرکار دا سارے. سوچو تو صحیح ابو بکر کیویں یار دا دیدار کیتا ہے. جاگدے پہ ہو عزیزاں نے من حضرت سلطان بہو رحمت اللہ علیہ بولے یا فرماندے اے تن میرا جشن
چشمہ ہووے تے میں مرشد ویکھنا رجا رکھے لکھ چشمہ تے ایک کھولا کے کجا صبر نہ آوے تے میں اور کسے والے بجا ایک دیدار مرشد دا باہو تے سانو لکھ کروڑا ہزار